پل صراط اتے 7 جگہ فرشتہ ناکا لگایا ہوگا. پہلے ناکے تے جدو گزرنا ہے تو پوچھا جانا نمازاں دکھاؤ جی. جب پوریاں نکلے تے چلو اگے ناکا لگا ہوگا فرشتہ دا پوچھن گے ہاں جی حاج والی رسید بکھاؤ. یہ کیتا تے چلو اگے زکاة والی فرشتے اندر ناکا ہے ہون زکاة چیک کراؤ دے کے آئے کہ نہیں. پھر اگے ناکا لگا ہوئے گا ہاں جی ہون تسی دسو کہ تسی ایمان قبول کیتا کہ نا. اس اور ناکے آخر تک ناکا آوے گا. آخر تک 7واں ناکا جتھے بڑے بڑے نمازی پھنس جانے, بڑے بڑے حاجی پھنس جانے, بڑے بڑے راتاں گزارن والے پھنس جانے, بڑے بڑے سخی پھنس جانے. کیوں؟ کیونکہ انہاں پچھلے سارے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق چ ڈنڈی مار گئے. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم کے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے فرمایا یا ایہا الناس, پوری روح انسانیت نے خطاب فرمایا اے لوگو اعبدوا ربکم الذی خلقکم, عبادت کرو اس رب دی جنہیں تہانو تخلیق کیتا, جنہیں تہانو پیدا کیتا. والذین من قبلکم, فرمایا جنہیں تہاڈے وڈیاں نو بھی پیدا کیتا, تہاڈے تو پہلے آن والے نو بھی پیدا کیتا. الذی خلقکم والذین من قبلکم, اور عبادت بھی اس واسطے کرو کہ لعلکم تتقون, فرمایا تاکہ تسی متقی ہو جو, پرہیزگار ہو جو. اس آیت مبارکہ چ اللہ رب العزت نے مطلق عبادت دا ذکر فرمایا. ارشاد فرمایا اے انسانوں میری عبادت کرو. لوگاں نے پتھراں نو بھی اپنا معبود بنایا, لوگاں ستارے نو اپنا معبود سمجھ لیا. سورج چمکیا تے لوگاں سمجھا اے معبود ہے, رات میں چند چمکیا تے لوگاں انہوں معبود بنا لیا. لوگاں نے فرعون تے نمرود ورگے اپنے ورگے انسانہ دی پوجا بھی کی تھی. مگر رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ اعبدوا ربکم الذی خلقکم, فرمایا عبادت اس رب دی کرو جنہیں تہانو تخلیق کیتا. اللہ نے فرمایا کہ میرا حق ہے کہ میری عبادت کی جائے, یہ او دا حق ہے. اس واسطے اللہ نے عبادت نو فرائض نو اپنے حقوق چ رکھیا, فرمایا میری عبادت کرو. گرامی قدر حضرات, لوگاں نے معبودہ نے باطلہ دی عبادت کی تھی پر سکون نہیں ملیا, قلب نو سکون دی دولت نہ میسر آئی. خالق کائنات نے ارشاد فرمایا کہ اگر تو اپنے قلب دا سکون چاہنا انسان تے پھر میری عبادت کر. ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب, فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلان دا اطمینان تو سکون ہے. لوگاں نے معبودہ نے باطلہ دی عبادت کی تے تذلیل ملی, ذلت ملی, رسوائی ملی. اور خالق نے فرمایا جے تو عزت چاہنا ہے تو پھر میرے سامنے جھک جا, میری بارگاہ چ نیواں ہو جا. فرمایا الذی خلقکم والذین من قبلکم, اس رب دے سامنے جھک جنہیں تینوں تخلیق کیتا ہے. فرمایا تینوں پیدا کیتا, تیرے تو آن والے پہلے نو بھی میں پیدا کیتا. اور ارشاد فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون, فرمایا میں انسان تے جنات نو اس واسطے تخلیق کیتا کہ تاکہ وہ میری عبادت کرن. ہن آ جڑا عبادت دا لفظ ہے کہ اللہ فرما رہے اعبدوا ربکم الذی خلقکم, کدھر فرمایا الا لیعبدون, اس واسطے پیدا کیتا کہ صرف میری ہی عبادت کرو. انسان اپنی تعریف سن کے خوش ہوندا ہے, سچی کرو یا جھوٹی کرو, انسان بڑا خوش ہوندا ہے کہ میری تعریف کیتی گئی. او دے لباس دی, او دے کردار دی, او دی آواز دی, او دے حسن دی, او دی کوٹھی کار دی تعریف دولت دی کریے, انسان بڑا خوش ہوندا ہے. اللہ بھی قرآن مجید دی پہلی آیت ہے کہ فرماندا الحمدللہ رب العالمین, حمدہ ساریاں او دے واسطے جڑا عالمین دا رب ہے. یہ دا مطلب ہے رب بھی تعریف سن کے خوش ہو رہے ہیں. اللہ بھی چاہتا میری تعریف کیتی جائے, حالانکہ وہ ساڑی تعریف دا محتاج نہیں. وہ
تے ہے ہی رب العالمین، ان کو رب منے او پھر بھی رب ہے، کوئی نہ منے او پھر بھی رب ہے۔ اللہ نے عبادت نو اپنے کھاتے چ رکھیا، فرمایا عبادت صرف میری کر، کیونکہ میں تینوں تخلیق کیتا، میں تینوں پیدا کیتا ہے، اور رب انسانہ تو تقاضا کر رہی ہے کہ میری عبادت کرو۔ ہر مذہب نے جڑے آسمانی مذاہب نے انہاں چ عبادت دا اللہ رب العزت نے مرکز دے رکھیا کہ عبادت کرنی ہے، مگر طریقے مختلف عطا کیتے۔ ہر آسمانی مذہب دے اندر عبادت موجود ہے، عبادت دا طریقہ سارے دا علیحدہ علیحدہ ہے، مگر جدو بانی اسلام رسول کریم علیہ السلام دی باری آئی، سرور کائنات نے عبادت دا اتنا سونا جا طریقہ عطا فرمایا کہ اے انسان دی جڑی پیشانی ہے نا، اے انسان دے جسم دا سارے تو بلند مقام ہے۔ انسان دی پیشانی اتنی معزز جگہ ہے کہ 2 4 5 میٹر کپڑا لے کے تے اپنے سر دے تے پگڑی وال لئیے تے لوگ کہندے نے اے جڑی پگڑی تے کپڑا میرے سر نہ لگے نا، اے میری عزت ہے، اے پگڑی میری عزت ہے۔ یعنی انسان دی پیشانی اتنا معزز مقام ہے کہ تے کپڑا لگ جائے تو کپڑا بھی عزت والا ہو جاتا ہے۔ لوگ کہندے نے کہ پگڑی نو سر تے رکھن والے کپڑے نو نیمی جگہ نہ رکھو، پیران چ نہ رکھو، اے میرے ابو جی دی پگڑی ہے، اے میرے دادا جی دی پگڑی ہے، اے میرے والد صاحب دی پگڑی ہے، اے میرے مرشد دی پگڑی ہے، ادب کرنا ہے۔ تو انسان دا جڑا سب تو بلند مقام ہے تے جڑا عزت والی جائے نا، اللہ فرماتا بندے جدو تو عزت والی جگہ میرے واسطے زمین تے رکھ دینا نا، تے اس ویلے زمین تے پیشانی رکھ جدو تو کہنا نا سبحان ربی العالی، پاک میرا رب۔ اللہ فرماتا جدو تو اپنے آپ نو میرے سامنے تذلیل کر کے تے نیواں کر کے تے جھک جانا ہے، اصل تیری بلندی دا مقام وہ ہوندا ہے، تیری بلندی اتھو شروع ہوندی جدو تو اپنے رب دے سامنے جھک جانا ہے، نیواں ہو جانا ہے، ذلیل ہو جانا ہے نا۔ اللہ فرماتا ہون میں تینوں ذلیل نہیں ہون دینا۔ تسی غور کر کے دیکھ لو، داتا صاحب چلے جاؤ، تسی بابا فرید دے دربار تے چلے جاؤ، چورہ شریف چلے جاؤ، علی پور سیدہ شریف چلے جاؤ، امام علی الحق دی بارگاہ چلے جاؤ، حضرت بابا جی ملک شاہ صاحب علی، یعنی کسے مزار تے جاؤ، کچھ لوگ نے جڑے زندے بھی مردے نے تے کچھ مردے بھی زندہ نے، کئی ٹردے پھر دے زمین تے کھاندے پیندے مگر اندروں مردہ نے۔ پر او جڑے مزارات نے جنہ دا لوگ آج بھی ادب کر دینے، احترام کر دینے، اتھے لوگ ٹردے پھر دے بس دور و سلام کر کے گزر دینے۔ کی وجہ ہے؟ او دی وجہ ہے بھی کہ انہوں نے اپنے اللہ دی بارگاہ چا اپنوں اتنا نیواں کر لیا، اتنا جھکا لیا کہ او دا اصول من تواضع للہ فقد رفعہ اللہ، جیڑا اللہ دی بارگاہ چے جنہ نیواں ہو جائے رب انہوں ہی اچھا کر دیندہ ہے۔ میں رات بھی ایک تقریر چے کہہ رہے کہ آسان کر کے سمجھا من واسطے، ایک اصول ہے کہ بندے نے مکان بنانا ہوئے نا تو انہوں پرانا مکان ٹھانا پہندے، بھائی جب تک پرانا ڈھاوے گا نا تو نواں کیوں میں بنے گا؟ ایدہ مطلب ہے جے نواں بنانا ہے تو پرانے نو مٹانا پوے گا، ٹھانا پوے گا۔ جڑے تیرے وجود دا مکان ہے نا، تجھے بولے ہی نہیں سبحان اللہ، میں ہونے شیر پڑھیا تو تُساں وال سبحان اللہ کر دینی ہے نال۔ میں جڑی پتے دی گل سمجھانا چاہ رہا ہوں وقت تھوڑے دے اندر، اے مٹی دا وجود ہے، اے جڑے تُسے بیٹھے ہو میں تے بیٹھے ہیں، چلو اللہ دا گھر مکان مٹی دے بندہ ہے، پاویں سیمٹ دی شکل چوبے کسے مٹی دے بندہ ہے، انسان بھی مٹی دا بڑے۔ ایدہ مطلب ہے ایک او مٹی دا مکان ہے جڑا تو بنائے، ایک مٹی دا مکان ہے جڑا رب نے بنایا۔ مکان جدو نواں بنانا ہوئے پرانے نو ٹانا پہنتا ہے۔ انسان جدو اپنے رب واسطے اس مٹی دے مکان نو ٹا دیندہ نا، فنا کر دیندہ ہے، او دے بعد اللہ نو پھر بقا عطا کرتا، رب پھر او دا نواں مکان بنا دا ہے۔ پر او دو جدو انسان اس پرانے مکان نو اپنے رب واسطے ڈھا دیندہ ہے، اللہ فرماندہ تو اپنے آپ نو میری ذات واسطے فنا کر دے، مٹی چرول دے، تو نیواں ہو جا، من تواضع للہ، جڑا اللہ واسطے نیواں ہو جائے تواضع اختیار کر جائے، جڑا نیواں ہو جائے فنا ہو جائے فقد رفعہ اللہ، اللہ نو رفعت بلندی عطا فرما دے دے۔ اج انسان تکبر، غرور، حسد، غیبت، لالچ، جھوٹ دیاں بیماریاں جو پھنس گیا، جھوٹی
جناب وچ انسان اپنے آپ نو ڈھانا ہی نہیں چاہتا انسان کہندا اگر میں ٹہ گیا تے میری ذلت بڑی ہے پر جے سچی پوچھے تے ٹہن وچ عزت ہے اور ڈھا دے میں تے تیری عزت بن جائے تو رفع اللہ تیرے رب دا وعدہ میں تینوں بلندی عطا کر دے مانگا تو میری ملت نوجوانوں او جڑا عبادت دا اسلام نے تصور پیش کیتا ادھچ کی کیتا کہ اللہ دی بارگاہ چ نیواں ہو اپنی پیشانی زمین تے رکھ جھک جا جنہ نیواں ہوے گا رب تینوں اونہ اونچا کر دے گا اور ویکھ لو جا کے میاں صاحب فرماتے نے اچے ٹبے شیراں ملے اے جننے مزارات نے ویکھ لو سارے اچیاں جگہ تے بنے میاں صاحب فرماتے نے اچے ٹبے شیراں ملے اور لوگ جڑے اللہ دی بارگاہ چ جنہ جھک گئے رب نے انہاں نو دنیا تو جان تو بعد بھی اونچا کر دیتا پڑھاں قرآن تسی تھوڑا اونچا بولو میں رات بھی 2 تقریریں کیتی ہیں ہن بھی تواڈے کول آ گیا ہن میں جے 3 بجے ڈسکے پہنچنا ہے اتھے بھی ختم شریف ہے تو بڑا ضروری ہوتے پہنچنا رات پھر حافظ آباد ہے تواڈی سبحان اللہ جڑی جمعے دی ہوندی ہے میری پچھلے پورے ہفتے دی تھکاوٹ اتار دیندی ہے زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون حضرت پیر باؤ نے ترجمہ جو فرمایا آپ رجا فرماتے نے راتی یتی نیند نیا بے دنے بات حیرانی کر عبادت کچھ حاصل تھی بھی اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع کی جوانی عارف دی گلے عارف جانے کی جانے دفشانی میں قربان جنہ ملیا پیر جیلانی اعبدوا ربکم الذی خلقکم اللہ کے قرآن چرنگ کی پیش فرماندہ اللہ فرماندہ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ اللہ فرماندہ اپنے رب دی انج عبادت کر کے تینوں یقین ہو جائے بھائی عبادت انج کر تینوں یقین ہو جائے ہن عبادت یقین دا کی تعلق علماء نے فرمایا یقین دا معنی موت ہے اللہ فرماندہ انج میری عبادت کر کے تینوں میری عبادت جی موت آ جائے پر بعض علماء فرماتے نہیں یقین دا معنی یقین ہے اللہ فرماتا ہے انج عبادت کرتے نو یقین ہو جائے یا اللہ کیڑی گل دا یقین
آؤ تو اتنے حدیث پاک مٹھی جی سناوا میں نبی نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. فرمایا اپنے رب دی اس نیت اس خیال نہ عبادت کر کے میں جدی عبادت پیا کرنا او دی زیارت بھی پیا کرنا. اس یقین نال عبادت کر میں اپنے رب دے سامنے کھڑا میں اپنے رب دا زیارت کر رہا میں اپنے رب نو ویکھ کے عبادت کر رہا. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جی یہ یقین پختہ نہ ہوئے کہ میں رب نو پیا ویکھنا. فرمایا فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ. فرمایا جی یہ تخیل پورا نہ ہوئے کہ میں رب نو پیا ویکھنا پھر سوچ لیا کر میں نہیں پیا ویکھدا تے او تے پیا ویکھدا نا. اس یقین نال عبادت کر. وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. انسان دا دی بارگاہ چھک جانا یہ انسان دی بلندی ہے. اج ہر نوجوان چاہتا ہے میں کامیاب ہو جاواں میں کوٹھی بنا لا پھر کامیاباں کار لے لواں پھر کامیاباں اچھا بینک بیلنس ہوئے میں پھر کامیاباں. انسان دا تصور کامیابی دا ایوے کوٹھی کار بزنس بینک بیلنس اچھی زندگی ایک کامیابی دا معیار ہے. مگر رب نے قرآن وچ کامیابی دا معیار کے دیتا ہے. ارشاد فرمایا کہ اگر تو چاہنا تو کامیاب ہو جائے تو فلاح پا جائے. کامیابی صرف دنیا دی نہیں آخرت دی بھی ایوے کہ فرمایا اگر تو کامیاب چاہنا ہے اگر تو فلاح چاہنا ہے تو اے بیکھو اے تھوڑی دیر بعد ہن اذان پڑھی جانی ہے کہ او دے چک جملہ پڑھے جانا ہے کہ مصرع پڑھیا جانا ہے حی علی الفلاح آؤ کامیابی وال. اے 5 وقت اذان ہے تے تینوں ہر اذان چ 2 واری کیا جاندا حی علی الفلاح آ جو کامیابی وال. تے جے تسی کامیابی ہی چاہندے ہو تے تینوں تے 5 ویلے کامیابی وال بلایا جا رہا ہے کہ آ جا جے کامیاب ہونا ہے تے آ جا اللہ دی بارگاہ چ آ جا. اسی عبادت کر بھی لئیے تے اس جذبے نہ کرنے ہیں کہ چلو فرض پورا ہو جائے اسے قیامت نو اللہ دی بارگاہ چ جواب دینا ہوئیے میں جھک جاواں میں 5 وقت دی نماز پڑھ لواں. اس نیت نہ کی تھی کہ میں اپنا فرض پورا کر لواں. پر جڑے اللہ والے عبادت کر دیں نا وہ پتہ کس نیت نہ کر دیں. ویسے تے ساڑھے عمل نے جو گے نہیں ایک اللہ دے ولی نے حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہاں دی کریانے دی دکان سی. لوگ انہاں نو کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن. کھوٹے سکے تو مرادے ہوندی سی کہ اجے میں نوٹ پرانا ہو جائے تے دکاندار نو دیگے نا تو کہندا نہیں جی انہوں چینج کرو کوئی ہور دیو یہ پرانا زیادہ ہو گیا ہے. نوٹ ہے بھی اصلی پر پرانا ہو گیا. ان جی پرانے زمانے چ جڑے چاندی تے سکے دے ہوندے سن سونے دے وہ جڑا پرانا ہو جاندا سی نا زیادہ گھس جاندا سی تے دکانداروں نہیں سن لیندے. وہ کہندے سن جی یہ پرانا ہے کوئی ہور دیو تب چیز انہوں کھوٹا سکہ کہندے سن. اور بعض دفعہ اصل دے وچ نقل ملا کے یعنی چاندی دے وچ تھوڑا سلور ملا کے نا تے انہوں بنا لیندے سن تے وہ تھوڑی چاندی اصلی تے کچھ نقلی انہوں کھوٹا سکہ کیا جاندا سی. وہ کھوٹے سکے دے کے نا لوگ انہوں تے سودا خرید جاندے سن. کسی دن ایک دن عرض کی تھی حضور تو آڈی نظر کمزور ہے. فرمایا نہیں آجو میں سے اکھیا نہیں میرے والوے کو بھئی عرض کی تھی حضور لوگ تو انہوں کھوٹے سکے دے کے نا تے اصلی مال خرید کے لے جاندے اصلی مال خرید کے لے جاندے. آپ نے فرمایا میں نے پتا ہے آکھیا کھوٹے سکے لے کے اصلی مال کیوں بیچ دیو. فرمایا میں اس واسطے بندیاں دے کھوٹے سکے لے لینا کہ قیامت نو رب نو کہاں گا میں تیرے بندیاں دے کھوٹے سکے لیندہ رہا آج تو بھی میرے کھوٹے عمال قبول. چل کھوٹے ہی صحیح پیش کرن جو گے ہوں گے نا کہ چل اصلی نہیں نقلی صحیح نقل مار کے ہی آگے. تو ساڑھے عمال اس قابل نہیں کہ دی بارگاہ پیش کیتے جامان کھوٹے بھی نہیں نقلی بھی نہیں. پر جڑے اللہ والے نے نا وہ اپنے رب دی عبادت انج کر دینے کہ جی میں تصور اور تخیل چ اپنے رب دی بارگاہ چ کھڑے ہیں اللہ دی بارگاہ چ کھڑے ہیں. مولا علی نماز پڑھ رہے تو انہیں یاد ہے نا آپ دی پنڈلی مبارک چ تیر لگ گیا لوگ شور مچا رہے تیر بج گیا یہ مولا علی نو تیر لگ گیا. مگر آپ نے جدو سلام پھیریا نا فرمایا بیٹا میری پنڈلی کے درد ہو رہا کی وجہ عرض کی تھی بابا جی کچھ نہیں ہوا تسی نماز پڑھو.
مولا علی پھر نماز پڑھن لگ پہ سلام پھیریا تے امام حسن نے فرمایا بیٹا وہ پنڈلی چ درد کیوں ہو رہا سی عرض کیتی حضور جدو تسی پہلے نماز پڑھے سو تے تیر لگ گیا سی مولا علی نے فرمایا تے ہن عرض کیتی حضور جدو دوسری باری پڑھے سو تے میں کٹ دیتا سی مولا علی نے فرمایا میں اپنے رب نہ گلاں پیا کردے ساں نہ تیر وجن دا پتہ ہے نہ نکلن دا پتہ آئی اللہ والے دی عبادت دا معیار آئی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین امام زین العابدین نماز پڑھے تے گھر نو اگ لگ گئی لوگ شور مچا رہے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او اللہ دے رسول دے بیٹے اللہ دے رسول دے بیٹے پر آپ نماز پڑھی جا رہے جدو سلام پھیرے تے ویکھے ساری چھت جلی آپ نے فرمایا اے مکانوں کی ہویا عرض کیتی حضور اگ لگی اساں بڑا شور مچایا تو سنیا ہی نہیں سنو علی دے پوترے دا جواب آپ نے ارشاد فرمایا جدو تسی اے اگ پہ بجاندے سو میں دوزخ دی اگ پہ بجاندا آسی اللہ والے دی عبادت دا معیار وعبد ربک حتی یأتیک الیقین فرمایا اس یقین علی عبادت کر کے میں اپنے رب دی دید پہ کروں انسان جدو اس مرتبے تے پہنچ دینا پھر عابدات معبود دا تعلق اتنا مضبوط ہو جاندہ ہے کہ اس حالت چکھلو کے پھر او جو سوچ لوے نا صرف سوچ ہی لوے اللہ بھی پورا کر دے پھر انہوں منگن دی لوڑ نہیں پہنی انہوں گڑ گرامت دی لوڑ نہیں پہنی انہوں رون دی لوڑ نہیں پہنی انہوں پڑھیاں راتا جا کے پھر سجدیاں چھے دعاواں دی ضرورت نہیں پہنی وہ صرف سوچ لوے تے اللہ دی سوچ نہیں پورا فرما دے کیونکہ او دا اپنے مالک نہ قرب تے تعلق اتنا مضبوط ہو جاندے ایم این اے دے نال یا ایم پی اے نال یا تو ہڈے سیالکوٹ دے ڈی سی نال تعلق ہوئے تے بندے نو مان ہوندے نا کہ میں جو کہنا انہیں کر دینا یہ مطلب دنیا دے وچ بھی تعلق چل دے تے رب نہ جدا تعلق ہوگا کہ رب نہ دے مان توڑے گا ان اللہ لا یخلف المیعاد رب اپنے وعدے دے خلاف کدے نہیں کرتا تو گرامی قدر حضرات اللہ نے فرمایا عبادت کرو اس رب دی جن نے تو ہنو تخلیق کیتا ہے پانچ وقت دی نماز بھی عبادت ہے صرف حقوق اللہ نماز روزہ حج زکاة ہی عبادت نہیں حقوق العباد دے بندے نال پیار کرنا بھی عبادت او دیئے انہیں انہوں ہی اپنی عبادت دے کھاتے چی رکھے فرمایا جڑے میرے بندے نے انہوں نال پیار کر میں تینوں اید بھی عبادت دا شمار کر کے تینوں اید بھی نیکی تے ثواب دے میری ملت دے نوجوانوں اللہ والے عبادت بھی کر دے سانتے حقوق العباد بھی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی سیرت اچھ میں پڑھیا اور غوث پاک دی سیرت اچھ پڑھیا کہ اس ساری رات عبادت کر دے سان مکمل قرآن ایک رات پڑھ دے سان اسان تے کدے زندگی گزر گئی تے نہیں نہ پڑھیا پورا یاد ہی نہیں پورا قرآن پڑھیا کتنے سال گزر گئے بچپن چ ہورے کدرے پڑھیا ہو پر یاد نہیں قرآن مجید مکمل کی کتنی دیر ہو گئی تے او کی کر دے سان ایک رات ایک قرآن پورا پڑھ دے سان انہیں یاد رکھو کہ دو نفلاں چ پورا قرآن پڑھ جاندے سن پر سویرے اٹھ کے کی کر دے سن اے نہیں کہ رات جاگی تے سارا دن سورے نہیں او کی کر دے سن رات جا کے قرآن پڑھیا تے سویرے اٹھ کے کیتا کہ پتہ کیتا محلے چ کوئی بیمار تے نہیں او دا پتہ لین چلے گئے ساڑھے کل اتنا بھی وقت نہیں کوئی مر جائے تے فاتحہ پڑھائی گیا او ڈھونڈ کے میں دینے کے محلے چ بیمار کھونے او دی خبر گیری واسطے چلے جاندے نے پھر پتہ کر دینے کہ محلے چ شادی کسی دی بچی دی ہوئے او دے گھر جا کے نا تے تھوڑا جا پیش کر رہے تھے آکھیا اب میرے والو اپنی بیٹی دی شادی وچ تھوڑی مدد اب میرے والو لیڈو پر چھپا کے رکھیو کسی نو دسیا جے پھر کی کر دینے محلے چ ویکھ لینے کسی دے گھر فوتگی ہوئی تو دے گھر فاتحہ پڑھ کے آئیے افسوس کر کے آئیے پھر ویکھ دینے کہ آج محلے چ کسی دے گھر کو جب پکیا کہ نہیں تے جے نہیں پکیا تے انہوں تھوڑی مالی امداد کر کے اونا تے ویکھنا کوئی مقروض نہیں او دا قرضہ اتار کے آ جائیے کاروبار بھی کر دینے عبادت بھی کر دینے رات بھی جاگ دینے لوگوں دی تیمارداری بھی کر دینے یعنی جگ بھی راضی ہے تے رب بھی راضی ہے
انہاں صرف رب ہی نہیں جگ بھی راضی رکھیا اللہ والیاں دی سیرت انہاں لوگاں نے عبادت صرف نماز روزے حج زکات نو نہیں سمجھیا اللہ دے بندیاں نال محبت کرنا بھی انہاں عبادت دے کھاتے چ شمار کیتا گرامی قدر حضرات اللہ نے ارشاد فرمایا اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم میں اکثر کہنا کہ پل صراط 7 مرحلے نے نمازیاں بھی گزر جانے تسی سڑک تے جاؤ تے جگہ جگہ پولیس والے ناکہ لگایا ہوندے نا پہلے ناکے تے توانوں کھلار کے پوچھتے نے شناختی کارڈ دکھاؤ اگلے تے جا کے پوچھتے نے ڈرائیونگ لائسنس دکھاؤ پھر پوچھتے نے تساں ہیلمٹ پہنے کہ نہیں یعنی مختلف ناکے لگن کوئی نہ کوئی توانوں اصول سکھایا جاندہ ہے کوئی قانون پوچھیا جاندہ ہے پل صراط اتے 7 جگہ فرشتیاں ناکہ لگایا ہوگا پہلے ناکے تے جدو گزرنا ہے تو پوچھا جانا نمازاں دکھاؤ جی جب پوریاں نکلے تے چلو اگے ناکہ لگا ہوگا فرشتہ دا پوچھن گے ہاں جی حج والی رسید بکھاؤ یہ کیتا تے چلو اگے زکاة والی فرشتہ اندر ناکہ ہے ہون زکاة چیک کراؤ دے کے آئے کہ نہیں پھر اگے ناکہ لگا ہوگا ہاں جی ہون تسی دسو کہ تسی ایمان قبول کیتا کہ نا اس اور ناکے آخر تے ناکہ آوے آخر تے 7واں ناکہ جتھے بڑے بڑے نمازی پھنس جانے بڑے بڑے حاجی پھنس جانے بڑے بڑے راتاں گزارن والے پھنس جانے بڑے بڑے سخی پھنس جانے کیوں کیونکہ انہاں پچھلے سارے اللہ دے حق تے ادا کیتے پر بندیاں دے حق چ ڈنڈی مار گئے اتھے بندیاں دے حق پوچھے جانے کھلار کے پوچھا جانا 10 ماں دا حق ادا کیتا ابو دی خدمت کر کے آیا بہن دا خیال کیتا محلے دار دا خیال کیتا کسے دا دل سے نہیں توڑیا کسے دا مال غصب کر کے سے نہیں آیا اتھے کھلار کے پوچھا جانا ہے اکثر سنانا کہ ایک بادشاہ اپنا لشکر لے کے جنگل چو گزریا تھے جنگل چو تھوڑی دیر قیام کیتا اتھے ایک گائے پہ چڑھتی سی اتھے لشکر نے گائے نو پکڑیا ذبح کیتا کباب بنائے گوشت بنایا تکے کباب بنا کے تو گائے کھا گئے سویرے جدو بادشاہ دا لشکر ٹوریا تے سامنے ایک گاؤں اس گاؤں دے اندر ایک بیوہ مائی اس مائی نو جا کے دسیا کسی نے کہ او جڑی تیری گائے سی نا او بادشاہ دے لشکر نے پکا کے کھا لے مائی سویرے اپنے گھروں نکلی ادھر بادشاہ دا لشکر جنگل چٹوریا رستے چک نہر آئی تے نہر دے اوپر ایک پول تے مائی پول تے کھلو گئی جدو بادشاہ دی سواری گزرن لگی تے مائی نے بادشاہ دی سواری دی مہار پکڑ کے کہ بادشاہ ذرا زمین تے آ بادشاہ زمین تے آیا یو سامنے گاؤں دی میں ایک بیوہ خاتون میرے کل ایکو گائے سی یہ دا دودھ بیچ کے میں گزارے کر دی سا رات تیرے لشکر نے میرے گائے پکا کے کھا لئیے بادشاہ میں تینوں صرف ایک پوچھنا ہی کہ حساب ایس پولتے دینے کہ اوز پولتے دینے بادشاہ دی چیخ نکل گئی انہیں روکیا کیا مائی اس سے پولتے حساب لینا اتھے نہیں دیتا جانا انہیں 70 گاما لے کے مائی راضی کر لئی 70 گائیاں دے میری ملت دے نوجوانوں صرف عبادت نہیں کہ نماز روزہ نہیں او دے بندیاں دا خیال بھی کرنا پڑنا وکھنا پڑنا ہے کہ اتھے او جڑا آخری ناکہ ہونا ہے اتھے میں کدھرے پھاستے نہیں جانا کی جواب دے گا نیکیاں بھی دینیاں پڑنی ہیں تے گناہ بھی لینے پڑنے پھر بھی کھاتا مکمل نہیں ہونا تو رب تعالیٰ نے قرآن مجید کے اندر اور نبی کریم علیہ السلام نے احادیث کے اندر سانوں آداب سکھائے نے عبادت دے کہ حقوق اللہ بھی عبادت ادا کرو حقوق العباد بھی ادا کرو اللہ دی بارگاہ چ جھکن دے نال سویرے اٹھ کے تے دے بندیاں دا بھی خیال کریا کرو پیار تے محبت کرو حقوق اللہ بھی ادا کرو حقوق العباد بھی ادا کرو کہ اسلام دا حسن ہے نبی کریم علیہ السلام دی حیات طیبہ پڑھو رسول کریم علیہ السلام راتاں گزار کے دے سن کہ اینے کے پاؤں سو جاندے سن تے عائشہ صدیقہ نے ایک دن ویکھ کے تے رو کے عرض کیتی یا رسول اللہ تسی تے اللہ دے برگزیدہ بندے ہو کہ تواڈے صدقے رب نے پوری کائنات بنائی ہے تسی انہاں کیوں جاگ دے ہو کیوں اتنی مشقت کر دے ہو کہ پاؤں سو جاندے نے نبی کریم نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا فرمایا میں دا شکر گزار بندہ نہ بنا جنہیں آمنہ دے یتیم پتر نبیاں دا امام بنا دیتا ہے رات میرے نبی انجو گزار دینے کہ بیکھن والے نو خیال آؤں کہ اتنا کیوں جاگ دینے پاؤں سوچ جان دینے مگر سویرے اٹھ کے کہ نبی کریم مسجد نبی دے امام بھی ہوں دینے صحابہ دے امام بھی ہوں دینے
بدر احد حنین خندق دیاں جنگاں بھی اللہ دی واسطے کیتیاں جا رہی ہیں بیماراں دی بیمار پرسی بھی کیتی جا رہی ہے اپنے موڈیاں تے چک کے بوریاں میرے نبی غریباں دے گھراں چ بھی چھوڑ کے آ رہے ہیں رسول کریم علیہ الصلوۃ والسلام پتھر مارن والے نو دعاواں بھی نال نال دتی جا رہے ہیں یعنی کہ حقوق اللہ بھی ادا کیتے جا رہے حقوق العباد بھی ادا کیتے جا رہے جگ بھی راضی کیتا جا رہا ہے رب بھی راضی کیتا جا رہا ہے اسلام دی تے مسلمان دی زندگی دا حسن ہے اللہ تعالیٰ سانو توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا